ہاتھ لایا میں لے ہوئے کئی ہندے تبے تو کا دینے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے کرماں باندینے کتے سونا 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 ہے کتے کنا بچ نہیں باندینے کتے لسی بین نو ملدی نہیں کئیاں کتے بھی دودھی باندینے کتے لسی بین نو ملدی نہیں کئیاں کتے بھی دودھی باندینے کتے اگلے ڈگلے جڑدی نہیں کتے اگلے ڈگلے جڑدی نہیں کئی دیندے پھر دے چھٹے نے با مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نچھے کٹے نے ہے ایکوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے من نفس واحدہ ہے ایکوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے او کتے چہرے چوچو کر دینے کتے رنگی رنگے اٹھے نے کئی پیری وچ یعنی بڑھاپے وچ جوان دسن کئی وچ جوانی پٹے نے اور کئی حکم چلان دے آدی نے کئی کھاندے پھر دے ٹھٹے نے کئی کھاندے پھر دے ٹھٹے نے او کتے رکشے جوگے پیسے نہیں کتے رکشے جوگے پیسے نہیں کئی چڑھ جہازی اڑے نے با مولا کو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شان مصطفیٰ عظمت صحابہ مقام صحابہ عظمت اہل بیت مقام اہل بیت حضرت مولانا الیاس مدنی صاحب ہے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اور کتے جمعت خوشیاں ہونیاں نے کتے چڑھ جنازے جارے نے کتے مہندیاں تیل پہ لگ دے نے کتے میت نو نہلا رہے نے کتے میت نو نہلا رہے نے کتے گانے سرے بج دے نے کتے بچ قبری دفنا رہے نے کتے خوشیاں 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 نے کئی بچ غم دے اٹے نے با مولا کو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے